بھٹھا ویکھ کے کہندے لاوے دا سلنسر آ۔ بھٹھا ویکھ کے کہندا، اوئے یار۔ حاجی کہندے میں وڈی 14 اگست مناؤنی آ، انجوائے کرنی آ۔ تے بھٹھے دے اتے بھکانا لا کے تے فوں کرنا۔ اچھا، اوہ والا۔ اوئے ہوئے۔ کسینو بنا لیا اپنا، کسینو۔ ہاں۔ تے سامنے ای ڈانگ متھے تے رکھ کے ایٹم پھر۔ گٹر والا ڈھکن چا کے کہندا، مینوں باہوبلی کہو۔ باہوبلی دے بھرا کول اینے بڑے پیاز لے کے کہندا، اپنی گڈی نال کٹ دے۔ بھراوا، زلزلہ اوہ چ کرنے جھوٹے۔ پنڈ ایہناں دے سیلاب آیا تے اینی کو جگہ خشک، اوہ چ 12 ڈہنی واہ کھیڈن ڈئے۔ یار، پنڈ چ سیلاب آیا، اینی جگہ خشک۔ میں کہیا، ایہہ کی؟ کہندے، ایتھے میں چوکڑی مار کے بیٹھا سی۔ یار، پنڈ چ سیلاب، تے اتے بارش، پنڈ چ سیلاب آیا تاں اوتھے جال سٹ کے بیٹھے۔ لے، مامے دے مونہہ تے جھگ کر کہندے، اسیں چچو مچو کھیڈن ڈئے۔ چنگی بھلی ریتاں دی ٹرالی جانی، اوہنوں پھڑ کے فیر پچھے کرتا۔ اوئے ہوئے۔ چھتر پے گئے۔ گڈ لگے یار، بہت اچھے، ویری گڈ۔ نگینہ سینمے چوں چھتر پے گئے۔ اوہناں دی گیلری تے اپنی پیٹی چھڈ۔ یار، ہتھ والی پکھی تے گریہہ لکھ کے تے انج انج جھلن ڈئے۔ سردیاں چ گھما۔ ہتھ والی پکھی تے گریہہ لکھ کے تے جھل مارن ڈیا۔ پنڈ چ سیلاب آیا تے لوکی ڈبن ڈئے، آپ کشتی لے کے تاں کر کے۔ اوئے ہوئے۔ حمام چ وڑے سردیاں چ تے اوہنے اتے کپڑا پایا تے انج اوہدی اوہ بکل مار کے باہر نکل۔ استاد جی، اک جگت مارو۔ بھائی فیصل نے اینی کروڑ کے نک چ انگل ماری، دماغ ایدھر کر لیا۔ اوئے ہوئے، کیا؟ ایہنوں میں کہندا یار، نونی توں ہلے وڈا نہیں ہویا، توں بچہ وا تے اک اوہ کھچدا وا۔ دسیں، میں غلط کہہ رہیا سی؟ ایہہ بچہ ای استاد۔ ہاں جی، ہاں جی، ہن دسو۔ یار رانا، توں چنگا بھلا سچ بولدا بولدا جھوٹ۔ استاد جی، میں قسمے میں بچہ بننا چاہنا سا۔ مینوں جھوٹ تے لاتا وا۔ نہیں نہیں، جیہڑا توں پہلے نہیں کہیا استاد جی، نہیں نہیں دی امی ماشاءاللہ بڑا پیار کردی، چنگی چیز نوں سون نہیں دے سکدی۔ اوہ کہہ رہیا، کہندا توں چنگا بھلا سچ بولدا بولدا اکدم جھوٹ تے آ گیا۔ اک ہور گل آئی، اک بندے نال گل کرن تے کن چ انگل ماری تے فیر ایں کیتا تے بندے بھل گیا کیہڑا گانا سی۔ ہور ای گل شروع کر دتی۔ لے۔ گجری بناتا اوہنوں، ہیلو ہن۔ نونی یار، استاد جی صحیح اے نونی۔ کیا بات اے استاد جی۔ فیصل اک جگہ تے استاد جی کم تے لگے، پہلے دن ای گئے تے پچھے اک ڈمپر آندے آ وڈا۔ اوہ کہندے، "ایہہ کی؟" کہندا، "روٹی دوپہر دی، ہور کی؟" بھائی فیصل کہندا، میرے گھر گمبل آ، میں جا کے ویکھیا تے کریلے تے لگوا رکھیا وڈا۔ کریلے تے؟ لگوا رکھیا وڈا۔ یار۔ تے کہندا، میرے گھر گمبل آ۔ گمبل آ۔ اک بریک جگت اے تہاڈی نذر بھائی فیصل نوں۔ ہاں۔ جی۔ بڑا گلے چوہے ورگا۔ سارے تے کر کے پھسے پئے آ۔ یار، یقین کر اتوں لنگھ گئی یار، میں دساں۔